اپنا تذکرہ کر جاواں ویرا کل میرے نال اسٹیج دے تے لاہور ویرا بیگم کوٹ وچ میں تقریر کر کے گیا تے مگروں انہاں دا خطاب سی تے اجے تقریر شروع کیتی اللہ جاندا ہے پیراں تے چل کے اسٹیج تے پہنچے نا پر کسے نو کی پتا سی اے حضرت دے آخری لفظ نے آخری جلسہ ہے کرسی تے بیٹھے نہیں یقین ہو گیا میرے نبی نے فرمایا سی جدا آخری میرا موضوع بھی ہے سی کہ حضرت حسین آخری وقت قرآن پڑھ دے دنیا تو گئے نماز پڑھ دے دنیا تو گئے قاری عبدالمتین اصغر صاحب رحمت اللہ علیہ قرآن پڑھ دے نہیں آخری لفظ رب العالمین زبان تے آ گیا تمام جہاناں دے رب دا نام آخری وقت زبان تے آ گیا قاری عبدالمتین اصغر صاحب دی روح پرواز کر گئی میرے نبی دا فرمان فرمایا جدا آخری کلمہ خیر ہو گیا قیامت نو اسے حالت اٹھے گا گھڑی چل دی رک جانی جدو چابی مردی مک جانی قاری صاحب دی اجے تقریر بھی مکمل نہیں ہوئی بیگم کوٹ دے چوک وچ رون لگ پے پینا رون لگ پیاں پرا رون لگ پے ماما رون لگ پیاں بیلی رون لگ پے گھڑی چل دی میں الحمدللہ پڑھیا ہے اور وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین پتہ نہیں پڑھنا نصیب ہونا کہ نہیں سنیا جے لفظ ہے گھڑی چل دی بابا سب صاحب شیر دی سمجھ آگی کل قاری عبدالمتین اصغر صاحب مینو ایک گل ضرور سمجھا گئے جے جتھے تقریر کرنی ہے انج دے لفظ آخر تے ضرور کہنے نہیں جے او کلمہ آخری ہوئے اللہ نجات دا ذریعہ بنا دے وے میں شیخ القرآن تو صدقے جاواں مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ کیا کر دے زی جدو آخری ہومن شاہ اللہ پڑھا لا الہ الا اللہ پڑھو جدو آخری ہومن شاہ اللہ پڑھا لا الہ الا اللہ قاری عبدالمتین اصغر صاحب سٹیج تے بیٹھے نے تقریر کر دے پہ آخری لفظ رب العالمین تے ویرا موت دیاں اے تے کسے نو پتہ ہی نہیں سی حضرت دے کول اسرائیل لگا پھردا ہے اے تے کسے نو پتہ ہی نہیں سی حضرت دی روح پرواز ہو رہی جدو سر تو نہ ٹوپی اتاری ہوئے گی موت دیاں سختیاں اوریاں ہون گیاں نزاعت دے وقت بڑے اوکھے ہوندے نے موت دے سکرات میرا مشکل کڑیاں جدو لفظ نکلے آؤ ثابت قدم رہے اللہ جاندا ہے آخری وقت بھی ایمان تے ثابت قدم رہے رب العالمین لفظ منہ تے نکلے آؤ واہ میں جملہ کماں گا جدو آخری ہومن سائے اللہ پڑھا لا الہ محمد الرسول اللہ میری لگی توڑے نبھائے اللہ پڑھا لا الہ الا اللہ قاری عبدالمتین اصغر ساری زندگی اللہ دے نام دی دودھ دی سبیل لوندے رہے داتا دے نام دی سبیل لاہور چ دودھ دی لوندے رہے کہ اللہ عرشاں والا داتا او دے نام تے دودھ دی سبیل لوندے رہے قرآن پڑھاندے رہے آخری لفظ کی سی رب العالمین رب العالمین اللہ جل شانہ رب العالمین میرا قاری پڑھدا پیا ہے تے بابے دے لفظ یاد آ گئے او سنو کڑی چل دی رک جانی جدو چابی عمر دی مک جانی نبضہ رہن حکیماں تے ہاتھ پڑیاں گولی موت والی سینے ٹھک جانی اسا سنیا پیا دے سی اندر ہونیاں ڈاڈیاں مشکلاں پاریاں نے ایک کوٹھڑی ملنی رہنو میں جدیاں بوئے اے تے پتہ ہی نہیں سی قاری صاحب نے کہنا سی تیو پرانی چیز اتھے رکھی جے پترو پرانی چیز اتھے رکھی جے واہ قاری صاحب عظمت صحابہ والے بیت بیان کر دیا دنیا تو چلے گئے اللہ رسول دے ذکر تے آخری کلمہ ہویا میں لفظ کہاں گا ہسا سنے
فرمایا پیا دے سے اندر سونیاں ڈاڈیاں مشکلاں پاریاں نے ایک کوٹھڑی ملنی رہن میں جدیاں بوئے تے نہ کوئی باریاں نے جڑے کہندے سی مرانگے نال تیرے آجی انہاں بھی بازیاں ہاریاں نے دنے راتی جو ترس دے دیدنو سی آجی انہاں بھی باریاں ماریاں نے جدوں فضا چے آکے خزانے رت بدلی پنچھی اڑ گئے مار اڈاریاں نے ناصر مدنی جھوٹائی جگ سارا سچیاں اللہ رسول دیاں یاریاں نے ٹر گئے یار محبتاں والے تے لے گئے نے نال ہی بیٹا بیٹھ جو نیچے بلیک سوٹ نیچے بیٹھ جا عرض کردہ لے گئے نے نال ہی ہاسے یار محمد ہن دل نہیں لگدا ہن جائیے کیڑے پاسے اوہ سہ جوڑ سنگت دے ویکھے آخر ویتھا پیاں جنہ باجوں چٹنی سی لنگدا او شکلاں یاد نہ رہیاں میں جملہ کمانگا میلا میلیاں دا یارا بیلیاں دا مولا ارشد بیگم کوٹی یار نو آخری وقت پانی پیون لگے کاری عمر آخری وقت منہ نو پانی لایا ذرا جملہ درد والا سنن والا ہے میلا میلیاں دا یارا بیلیاں دا نبی پیر ولی امام زادے سنگ چھڑ کے میں یارا بیلیاں دا ایک دل اساوی مدنی ٹر جانا کنڈا مار کے نا ویلیاں دا ایک دل اساوی مدنی ہر جانا اس موت دیاں ساریاں بیلیاں دا ایک دن اساوی مدنی ٹر جانا کنڈا مار کے نا ویلیاں دا اللہ جاندا مسلمانوں میں ترجمہ کرنا کل نفس ذائقۃ الموت انما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور اے جنے بیٹھے جے پتہ نہیں زندگی دی کتے شام ہو جانی ہے پتہ نہیں کیڑے والے بلاوا آ جانا ہے میرے سمیت موت تے قبراں دا مال بیٹھے ہر ویلے ڈردا رہیا کر اونوں یاد رکھیا کر ہر ویلے او دی یاد رکھیا کر پتہ نہیں کیڑے موڑ تے شام ہو جانی ہے اللہ جاندا ہے قاری عبد المتین اصغر صاحب قرآن پڑھا کے گئے قرآن سنا کے گئے آخری وقت ممبر رسول تے آیا ساری دنیا نے دیکھے میرا قاری رب العالمین کہہ کے اس دنیا تو چلے گیا جنہیں بنایا او دا نام جب دا دنیا تو چلے گیا میں جملہ ایتھے ایک کمانگا ذرا لفظ سنیا جے بڑی قیمتی بات ہے اللہ جاندا ہے اللہ بھی کہہ دین گیا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ اللہ کہندے ہون گے مطمئن جان اطمینان نال میرے والا ایتھے شعر پڑھاں گا او کدوں پھٹنا پیٹ سما دائے کدوں جلسہ روز جزا دائے او کدوں کھلنا کنڈے لکا دائے کدوں اترے گا قدمی جمانے نو ربا دے دیدار دیوانے نو عرض کرنا چاہ رہا مسلمانوں ہسا جانا ہی جانا ہے اس دنیا تے فرش محمد بے سونے والا تمہیں قبر میں سونا پڑے گا آپ جو میرے اپنے آمال لکھا جیسا لو تم ورنہ حشر میں رونا پڑے گا جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرتی کی جام ہے تماشا نہیں ہے معزز سامعین حضرات اے جہان فانی بولو سب دا یقین ہے نا مرنا ہے ہر ایک نے جانا ہے
میرے سمیت موت تے قبراں دا مال بیٹھا عرض کرنا چاہ رہا میرے نبی فرماندے نہیں او دلونی علی قبری ہاؤ مینوں دی قبر تے لے کے چلو اج کنے بیٹھے نے کوئی پیو دی قبر تے نہیں جاندا کوئی ماں دی قبر تے نہیں جاندا کوئی بھرا دی قبر تے نہیں جاندا کوئی بہناں دی قبر تے نہیں جاندا ٹوئے پے گئے قبراں مٹ گئیاں پر صدقے جاواں مسجد خادمہ دی شان تو میرے نبی فرماندے نے او دلونی علی قبری ہاؤ بھائی جان کیسا منظر ہوئے گا اسی نبی پاک نو ویکھن نو ترسدے آ مصطفیٰ دا چہرہ تکن نو ترس دے آؤں مصطفیٰ نو ویکھن نو ترس دے آؤں میں صدقے جاواں اس مائی دی قبر تو ساری دنیا نبی پاک وال چل کے آندی ہے میرا نبیاں دا سردار اس بڈھی جی مائی دی قبر تے چل کے جا رہے ہیں ایتھے تاڈے میرے قبر تے کوئی وڈا مولا